بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، فقیروں کا ملجا ضعیفوں کا ماوا، یتیموں کا والی غلاموں کا مولا۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے۔ بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت، امام اعظم امام دین رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین حضرات، بڑے معروف سیرت نگار نے قاضی سید سلمان منصور پوری رحمت اللہ تعالی علیہ، انہوں نے مشہور زمانہ کتاب رحمت للعالمین دے اندر رحمت دا معنی پیار، ترس، ہمدردی، غم گساری، محبت اور خبرگیری دے کیتے نے، اور اللہ رب العالمین نے نبی کائنات علیہ الصلاۃ والسلام نو سارے جہاناں واسطے رحمت بنایا ہے، اور اے جتنے بھی رحمت دے معنی کیتے جان، اے سارے دے سارے میرے نبی دے وصف اور میرے نبی دیاں خوبیاں نے۔ تسی اندازہ کرو کہ نبی علیہ الصلاۃ والسلام کسے غم زدہ بندے نو دیکھ لیندے تے آپ دیاں بھی اکھاں ڈول پیندیاں۔ نبی علیہ الصلاۃ والسلام پریشان حالاں دی، بدحال لوگاں دی پریشانی نو دور کرن واسطے کمر بستہ ہو جاندے، اور انہاں لوگاں دے قلبی اطمینان واسطے اللہ دے حضور گڑ گڑا کے انہاں واسطے دعا کر دے کہ آپ دی دعا دی برکت دے نال اللہ رب العالمین پھر اے زمانے دے پسے ہوئے لوگاں نو اپنی رحمت دے نال اسودہ حال فرما دیندے۔ نبی علیہ الصلاۃ والسلام دے بارے تسی سن رکھے آئے،
کہ جدو پاک پیغمبر تے پہلی وحی دا نزول ہویا آپ بڑے پریشان ہوئے، گھر تشریف لے گئے اور آپ سیدہ ختیجہ رضی اللہ تعالی عنہا نو فرماندے نے کہ زملونی دسرونی، مینو چادر اڑا دیو، مینو کوئی کپڑا کوئی کھیس رضائی دے دیو۔ آپ اس قدر زیادہ خوف زدہ سی کہ نبی علیہ السلام دے جسم تے کپ کپی تاری سی۔ تو سیدہ ختیجہ نے اس وقت فرمایا، حالات دے بارے آگاہی حاصل کرنے تو بعد فرمایا پریشان نہ ہوو، اللہ توانو کدے بھی بے یارو مددگار نہیں چھوڑے گا۔ کیوں؟ اس واسطے کہ تسی غم زدہ لوگاں دے غم دور کرن واسطے تیار رہندے ہو، زمانے دے پسے ہوئے لوگاں دی کفالت واسطے تیار رہندے ہو، جڑے کمزور نے بوڑھے نے انہاں دے وزن اٹھاندے ہو۔ نبی علیہ السلام دے انہاں اوصاف حمیدہ دا تذکرہ فرمایا۔ میرے محترم بھائیو، اور اگر انصاف دے نال سیرت دی کتاباں دا مطالعہ کیتا جائے، قرآن و حدیث دا مطالعہ کیتا جائے تو ساڈے تے اے بات بھی واضح ہو جاندی ہے کہ اسلام دے پھیلاؤ دے اندر، آغاز دے اندر جتنا میرے نبی دے اخلاق اور میرے نبی دی رحمت دی وجہ تو اسلام پھیلے آئے، کوئی دوسرا سبب نہیں سی۔ کہ او لوگ جو میرے نبی دے دشمن ہو چکے سی، خون دے پیاسے سی، ایک دفعہ میرے نبی دی مجلس اندر آ کے بیٹھ جاندے، اللہ انہاں نو اسلام دی دولت دے نال مالا مال فرما دیندا۔ بلکہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بھی اس بات نو واضح فرمایا۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ اللہ فرمان دے نے، اے میرے محبوب پیغمبر، اے ساڑی ہی کرم نوازی ہے کہ اسی تو انو نرم مزاج بنایا ہے، مٹھی زبان عطا کیتی ہے۔ اے میرے محبوب پیغمبر جی، اگر تسی ترش روح ہوندے، سخت مزاج ہوندے، کوڑی طبیعت دے مالک ہوندے، لانفضوا من حولکا، تے جڑے اج تواڈے تے اپنیاں جانا قربان کرنے نو اپنے واسطے سعادت سمجھ دے نے، لانفضوا من حولکا، ایک کدے بھی تواڈے اردا گرد جمع نہ ہوں دے۔ اللہ اکبر کبیرہ۔ قرآن دسدا ہے، قرآن پاک دسدا ہے کہ اسلام دے پھلاؤ واسطے میرے نبی دی صفت رحمت دا بڑا کردار ہے، میرے نبی دے اخلاق دا بڑا کردار ہے، میرے نبی دا لوگاں دے نال برتاؤ دا بڑا کردار ہے۔ اللہ اکبر۔ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ
وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. اور ایسے ہی تے گل دا نتیجہ ہے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی ابو طفیل عمر بن دوسی رضی اللہ تعالیٰ عنہ اجے مسلمان نہیں ہوئے، اے مکے آئے نے بیت اللہ دا طواف کرن واسطے عمرے دی غرض دے نال آئے نے تے مشرکین مکہ دے جو وڈیرے تے سردار سی انہاں مکے دی حدود تو باہر جا کے ادا استقبال کیتا کہ دوس قبیلے دا سردار تے وڈیرا آ رہا ہے، نالے او دا استقبال کر دے نے، اہلن و سہلن کہندے نے تے نالے آندے نے طفیل ایک گل کرنا چاہنے آن، مکہ تیرا اپنا شہر ہے، یہ تیرا اپنا گھر ہے، جتھے دل کردائی پڑاؤ کر، جو دل کردائی کر، لیکن ساڈی ایک نصیحت یاد رکھی، مکے دے اندر ایک جادوگر ہے جڑا ایدی گل سندا ہے او ایدا ہی ہو کے رہ جاندا ہے، ایدی گل نہ سنی، محمد ایدا نام ہے صلی اللہ علیہ وسلم تے طفیل نے بھی نا اپنی کان دے اندر روئی دے گالے لے لے، نیت اے وے کہ نہ او دی آواز میرے کنا وچ پئے گی تے نہ میں کسے جادو دے زیر اثر آواں گا، اللہ اکبر کبیرہ تے بیت اللہ دا طواف کردہ ہے تے ویندا ایک نوجوان ہے، بڑی خوبصورت شکل و صورت ہے تے کچھ پردہ پیا ہے، اکھاں چو آنسو جاری نے، اللہ اکبر کبیرہ تے طفیل آندا ہے اللہ نہ پلائے تے لگدا ہے اوہی نوجوان ہے جدی گل سنن تو مکے والے مینوں منع کیتا ہے، انہیں دل دے اندر ہی سوچدا ہے، انہیں آکھیا طفیل یار اپنے کنا چو روئی کڈ لے، اے دی گل سنتے سہی اے آندا کیے، اے دی دعوت کیے، اگر چنگی نہ لگی تے انہیں کیڑا تکے نہ بنوا لینی ہے، اللہ اکبر کبیرہ کنا چو روئی نکالی تے نبی علیہ الصلوۃ والسلام دی زبانوں قرآن پاک دی تلاوت سن لیندا ہے اور فوراً ہی کلمہ پڑھدا ہے، مسلمان ہو جاندا ہے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، کلمہ پڑھدا ہے مسلمان ہو جاندا ہے، او کیوں نہ پڑھدا، رب سچے دا قرآن جو اعلان کر رہے آئے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو ذرا قرآن دے اسلوب تے بھی غور کرے آجے، اللہ رب العالمین نے اپنی ذات دا تعارف کروایا تے مالک ارض و سما اعلان فرماندے نے الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں اللہ واسطے جو سارے جہانہ دا رب، جو سارے جہانہ دا رب تے قرآن دا ذکر کیتا اللہ رب العالمین نے فرمایا ان ہوا الا ذکر للعالمین۔ اللہ فرماندے نے میں
اس قرآن نو اس کتاب نو سارے جہاناں واسطے ذکر بنا دیتا ہے، نصیحت بنا دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور جس شہر دے اندر اللہ نے اس کتاب دیا نزول فرمایا ہے اس شہر دی واری آئی، اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ فرماندے نے اسی مکے نو سارے جہاناں واسطے ہدایت دا مرکز بنا دیتا ہے۔ جیڑا دین مکیوں لبے گا، جیڑا دین مدینیوں لبے گا، او بالکل بدعات تو پاک ہوئے گا، خرافات تو پاک ہوئے گا، خالص دین ہوئے گا۔ اللہ فرماندے نے میں انہاں شہراں نوں ہی جہاناں واسطے ہدایت دا مرکز بنا دیتا ہے۔ اللہ اکبر۔ اور میرے ویرو تے دوستو، قرآن دا اسلوب دیکھیا جے، اللہ نے اپنی ذات دا تعارف کروایا تے رب العالمین دے الفاظ استعمال کیتے، قرآن پاک دا تعارف فرمایا، ذکر للعالمین دے الفاظ استعمال کیتے، مکہ شہر دا تعارف کروایا، ہدی للعالمین دے الفاظ استعمال کیتے۔ اور جدوں واریاں میرے نبی دیاں آئیاں، اللہ رب العالمین فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اسی اپنے محبوب پیغمبر نو سارے جہاناں واسطے رحمت بنایا ہے۔ اللہ اللہ اللہ۔ اور میرے ویرو ویکھو نا، آدم علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے نے تے اللہ دے حضور رحمت دیاں دعاواں کر دے نے۔ قرآن دسدا پہ آئے، آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ ربنا ظلمنا انفسنا، اے اللہ اسی اپنی جانا تے ظلم کر بیٹھے ہیں، وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا، اگر تو ساڈے تے رحم نہ کیتا، ساڈے گناہاں نو معاف نہ کیتا، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ اگر تو رحمت نہ کیتی تے اسی تے خسارہ پاؤن والیاں چو ہو جاواں گے۔ حضرت آدم علیہ السلام اللہ دے کولوں رحمت دی دعا کر دینے، نو پیغمبر آئے جنہاں نو آدم ثانی بھی کیا جاندا ہے، حضرت نو علیہ السلام بھی اللہ دے کولوں رحمت دی دعا کر دینے اور آندے نے قال ربی انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي أَكُن مِّنَ الْخَاسِرِينَ۔ اللہ جی میرا بیٹا مشرک سی، میں اس اپنے بیٹے مشرک بیٹے واسطے تواڈے کولوں نجات دا سوال کر کے، اے میرے اللہ میرے تو غلطی ہو گئی ہے، میرے تے رحمت فرما دے، اگر تو رحمت نہ کیتی تے میں خسارہ پاؤن والیاں چو ہو جاواں گا۔ نوح علیہ السلام بھی اللہ دے کولوں رحمت دی دعا کر دینے، پھر اللہ نے موسیٰ علیہ السلام دا تذکرہ فرمایا، اور موسیٰ علیہ السلام او اللہ دے جلیل القدر پیغمبر نے جنہاں نو اللہ دے نال ہم کلامی دا شرف حاصل ہے۔ اللہ رب العالمین نے موسیٰ پیغمبر دا تذکرہ فرمایا، آندے نے قال رب اغفر لی ولأخی وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین۔
مشرک ہو گئی. میری قوم نے ایک مجسمہ بنا کے ایک بچڑے دی شکل بنا کے اودی پوجا کرنی شروع کر دیتی. اللہ مینوں بھی معاف کر دے, میرے بھائی ہارون نو بھی معاف کر دے. اللہ اگر تو رحمت نہ کیتی تے اسی تے خسارہ پاؤن والیاں چو ہو جاواں گے. میرے ویرو میں دسنا اے چاہنا اللہ دے جتنے بھی نبی اور رسول آئے سارے اللہ دے کولوں رحمت دیاں دعاواں کر دے رہے, پر جدوں میرا پاک پیغمبر تشریف لے آئے اللہ رب العالمین نے بن منگے ہوئی رحمت عطا کر دیتی. نہ صرف رحمت عطا کیتی ہے بلکہ میرے نبی نو مجسمہ رحمت بنا دیتا ہے. وما ارسلناک الا رحمۃ للعالمین. اللہ نے نا بعض اپنے نبیاں نو مختلف القاب عطا فرمائے. مثلا حضرت نوح علیہ السلام نو آدم ثانی کیا جاندا ہے. نوح علیہ السلام حضرت آدم علیہ السلام نو صفی اللہ کیا جاندا ہے. حضرت ابراہیم نو خلیل اللہ کیا جاندا ہے. اسماعیل علیہ السلام نو ذبیح اللہ کیا جاندا ہے. حضرت موسیٰ نو کلیم اللہ کیا جاندا ہے. حضرت عیسیٰ نو روح اللہ کیا جاندا ہے. حضرت داؤد پیغمبر نو خلیفۃ اللہ کیا جاندا ہے. اللہ نے دیگر انبیاء نو مختلف القابات دے نال نوازیا ہے میرے محترم بھائیو. لیکن جدوں واریاں آمنہ دے درے یتیم دیاں آئیاں مال کے عرض و سما نے انداز بدل دیتے, الفاظ بدل دیتے. اللہ رب العالمین نے قرآن پاک دے اسلوب دے اندر اپنی ذات دا تعارف رب العالمین دے الفاظ نال کیتا, کلام اللہ دا تعارف ذکر للعالمین دے الفاظ نال کیتا, مکہ شہر دا تعارف ہدی للعالمین دے نال کیتا. اور جدوں واریاں میرے نبی دیاں آئیاں اللہ فرماندے نے سونیا میں تینوں جہاناں واسطے رحمت بنا دیتا ہے اور الفاظ دا چناؤ رحمت للعالمین کیتا. وما ارسلناک الا رحمۃ للعالمین. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جی اسی توانوں نہ صرف رحمت بنایا ہے بلکہ مجسمہ رحمت بنایا ہے. اندازہ کریا جے میرے ویرو مکے دے مشرک نے ایک دن بیت اللہ دے اندر کھڑے نے, مسجد حرام دے اندر کھڑے, بیت اللہ دے صحن دے اندر بیت اللہ دا غلاف پکڑ کے آندے نے اے اللہ ان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب علیم. آندے نے اللہ میری توبہ, اللہ میری توبہ. اے ابو جہل دی کنیت ابو الحکم سی, اینو ابو جہل اس وجہ تو آندے نے بیت اللہ دا غلاف پکڑے آئے تے آندہ ہے اگر محمد صلی اللہ علیہ وسلم سچا ہے, اے قرآن سچا ہے تے اللہ پھر ساڑھے تے پتھراں دا میہ پا دے. فَأَمْتِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ عَلِيمٍ. حالاں اس بے وقوف نو چاہیدا سی اے آندا کہ اگر اے واقعی سچا نبی ہے, اے قرآن واقعی اللہ تیری کلام ہے تے پھر سانو اے دی ہدایت دے دے, ہدایت دی توفیق دے دے. چاہیدہ تو اے سی لیکن آندہ اے اگر اے واقعی حق ہے واقعی سچے تے ساڑھے تے پتھراں دا می پا دے یا ساڑھے تے کوئی دردناک عذاب لے آ. اللہ رب العالمین نے ہن دیکھیا جے میرے محترم بھائیو میرے نبی نو مجسمہ رحمت کے میں بنایا ہے. اللہ فرماندے نے ما کان اللہ لیعذبہم وانت فیہم وما كان الله معذبهم وهم يستغفرون. اللہ فرماندے نے سونیا جتھے تو موجود ہوویں اوتھے ساڈا عذاب
نہیں آ سکدا۔ او یارو بیت اللہ ہے، بیت اللہ دا غلاف ہے تے اے اپنے واسطے ہلاکت دی دعا کر رہے نے، اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ لیکن اللہ رب العالمین فرماندے نے اے کائنات دے لوگو میں کسے قوم تے عذاب نہیں بھیجدا جس قوم دے اندر میرا نبی محمد موجود ہوئے صلی اللہ علیہ وسلم۔ ما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو غور کرے آجے نبی علیہ السلام تشریف فرمانے ایک دن صحابہ کرام جمع ہو کے آ گئے، اے اللہ دے محبوب پیغمبر جی انہاں مشرکاں نے حد کر دیتی ہے، تسی انہاں واسطے بد دعا کر دے ہو، ادعو علی المشرکین۔ اللہ دے نبی جی انہاں مشرکاں واسطے بد دعا کر دے ہو، انہاں ظلم و ستم دی انتہا کر دیتی ہے۔ اور میرے ویرو تسی سن رکھے آئے انہاں پاک پیغمبر دے بلال نو تپ دے کوہلیاں تے لٹا دیتا، میرے نبی دے صحابہ نو سولیاں تے چڑھا دیتا، سیدہ سمیہ دے جسم دے دو ٹکڑے کر دیتے، سیدہ زنیرہ دی اکھاں دے اندر لوہے دی گرم سلاخاں کر کے پھیر دیتیاں۔ اور کہ میرے نبی نو، میرے نبی دے منن والیاں نو 3 سال شیب ابی طالب دے اندر محصور کر دیتا۔ میرا نبی درختاں دے پتے کھان تے مجبور ہو گیا، میرے نبی دے قتل دے پروگرام بنائے، میرے نبی نو جادوگر آکھیا، میرے نبی نو دیوانہ تے پاگل آکھیا۔ اور انہاں کیڑا ظلم نہیں کیتا میرے نبی تے، میرے نبی دے صحابہ تے، حتیٰ کہ انہاں نو ہجرت کرنے تے مجبور کر دیتا ہے۔ تے صحابہ کرام آندے نے سونیا انہاں تے اخیر کر دیتی ہے، ادعو علی المشرکین، انہاں مشرکاں واسطے بد دعائی فرما دے ہو۔ نبی علیہ السلام اپنے پیارے صحابہ دی ایک گل سن دے نے اور آقا فرمان دے نے اے میرے صحابہ انی لم ابعث لعانا انما بعثت رحمتا، اللہ نے مینوں لعنتاں کرن واسطے بد دعاواں کرن واسطے نہیں بھیجیا بلکہ اللہ نے تے مینوں رحمت بنا کے بھیجیا ہے۔ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہ اکبر کبیرہ۔ اے ابو سفیان جنہیں نبی علیہ السلام دی ہر موقع تے مخالفت کیتی ہے، اجے اسلام قبول نہیں کیتا، نبی علیہ السلام مکیوں ہجرت کر کے مدینہ تشریف لے آئے نے تے اللہ نے مکے والیاں تے قحط سالی نازل کر دیتی ہے، وہ کئی عرصے تو بارش نہیں ہوئی، فصل نہیں ہوئی، انہاں دے جانور تے مویشی بھی بھوک دے نال مردے پے نے، انسان بھی بھوک اور پیاس دے نال مردے پے نے۔ اللہ اکبر کبیرہ۔ حدیث پاک دے الفاظ نے پہ بھوک دی وجہ تو اے لوگ مردار اور ہڈیاں کھان تے مجبور ہو گئے، اور بھوک دی وجہ تو انہاں تو اگر کوئی بندہ آسمان دی طرف دیکھدا ہے تے اس نو کمزوری دی وجہ تو سوائے دھوئیں دے کوئی چیز نظر نہیں آندی۔ اللہ اکبر کبیرہ۔ بڑے عرصے دی بارش اللہ رب العالمین نے روک لئیے۔ ابو سفیان اجے مسلمان نہیں ہوئے، اے جناب مکیوں چلدا ہے، مدینے پہنچیا میرے نبی دے کول اور آ کے آندا ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تہاڈی قوم ہلاک ہو گئی ہے، بھوک دے نال انہاں دی موت واقع ہو رہی ہے۔ اے محمد صلی اللہ علیہ وسلم اپنے رب، اپنے سچے رب دے کولوں ساڈے واسطے دعا کر دیو، اللہ بارش نازل فرما
فرما دے۔ اور دیکھو مکے والیاں میرے نبی نو کنا پریشان کیتا، میرے نبی نو کنیاں تکلیفاں دتیاں۔ میرے نبی دی بیٹی اللہ اکبر کبیرہ بیٹی دے سینے دے اندر خنجر ماریا، میرے نبی علیہ السلام دے پیارے صحابہ نو سولیاں تے چڑھا دیتا گیا۔ نبی علیہ السلام دے پیارے صحابی آپ دے چچا امیر حمزہ دی لاش دا مسئلہ کیتا، کتنا ظلم کیتا انہاں مکے والیاں نے، لیکن اللہ رب العالمین دی طرفوں جدوں عذاب آیا میرے نبی دے کول چل کے آ گئے، اے اللہ دے محبوب پیغمبر جی دعا کر دیو اللہ بارش دے دے۔ نبی علیہ السلام نے انہاں دے ظلم نہیں گنوائے، اور ایک تے ہے نا انہاں واسطے بد دعا کرنا۔ اللہ اکبر کبیرہ اے دشمن میرے نبی دے گھر چل کے آگے آئے، نبی علیہ السلام نو آندا ہے ساڈے نال خیر خائی کرو، دعا کرو۔ نبی علیہ السلام نے اپنی رحمت والے ہاتھ اٹھائے نے اللہ دے حضور بارش دی دعا کیتی ہے، اللہ انہاں مکے والیاں دی قحط سالی نو دور فرما دے۔ اللہ دی قسم ہے، پیدا کرنے والی ذات دی قسم ہے، اللہ رب العالمین نے آسمانہ تو بارش دا نزول فرما کے انہاں دی قحط سالی نو خوشحالی دے اندر تبدیل کر دیتا۔ پھر میں کیوں نہ رب سچے دا قرآن پڑھا؟ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ دشمن نے دشمن میرے نبی دے اللہ اکبر کبیرہ میرا نبی اپنے ساتھیاں واسطے کیویں رحمت بن کے آیا۔ نبی علیہ السلام جناب سفر معراج تے نے اللہ رب العالمین دے حضور حاضر ہوئے، اللہ فرماندے نے سونیا کی لے کے آیا ہے؟ تے پاک پیغمبر اب اللہ دے حضور تحفہ اور نذرانہ پیش کر دینے، التحیات للہ والصلوات والطیبات، اللہ میری قولی عبادتاں، میری مالی عبادتاں، میری بدنی عبادتاں، ساریاں دی ساری عبادات دیاں قسماں اللہ تیرے واسطے نے، التحیات للہ والصلوات والطیبات۔ اللہ رب العالمین فرماندے نے سونیا اگر اے تیری عبادات دیاں ساریاں قسماں میرے واسطے نے تے پھر میری طرفوں بھی تحفہ لے لے، السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ اکبر، اللہ فرماندے نے سلامتی ہوئے تیرے تے اے نبی، سلامتی ہوئے، السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ، اللہ دی رحمت و برکات دا نزول ہوئے تیرے تے۔ ستاں آسمانہ دے اوپر سدرۃ المنتہا تے نبی علیہ السلام اللہ دے نال ہم کلام نے۔ اور میرے ویرو یاد رکھیا جے میرے نبی نو اللہ نے سارے جہاناں واسطے رحمت بنایا ہے۔ پاک پیغمبر ساتوں آسمانہ دے اوپر بھی اپنی امت نو نہیں بھولے بلکہ فوراً ہی آقا فرماندے نے السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اللہ تیریاں سلامتیاں دی منو بھی لوڑے، تیری رحمت دی منو بھی لوڑے، تیری برکت دی منو بھی لوڑے، تے اللہ میری امت دے نیک لوگاں تے بھی سلامتی دا نزول فرما دے، انہاں تے بھی خیر و برکات دا نزول فرما دے۔ اللہ اکبر، ساتوں آسمانہ دے اوپر جا کے بھی میرے نبی نے اپنی امت نو نہیں بلایا، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اور فرشتے یہ سارا منظر ویکھ دے نے، محب تے محبوب دی آپس دے اندر گفتگو سن رہے نے تے اے سارا منظر ویکھ کے آندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ رب العالمین نو اے انداز تکلم اینا پسند آیا کہ اللہ نے اس نو ساڈی نماز دا حصہ بنا دیتا ہے۔
ساتوں آسماناں تے جا کے بھی میرے نبی نے اپنی امت نو نہیں بلایا. وما ارسلناک الا رحمۃ للعالمین. اور صحیح بخاری دی حدیث ہے اللہ نے 50 نمازاں فرض کیتیاں. میرے نبی چھٹے آسمان تے آئے. حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی. موسیٰ پیغمبر آندے نے اللہ نے تہاڈی امت تے کی فرض کیتا ہے. پاک پیغمبر فرماندے نے 50 نمازاں ایک دن اور رات دے اندر. موسیٰ علیہ السلام فرماندے نے اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں بنی اسرائیل دا رزلٹ کڈ آیا. انہاں دی میں چنگی طرح پڑتال کیتی ہے. اے 50 نمازاں 24 گھنٹے دے اندر تہاڈی امت کو ادا نہیں ہونیاں. اللہ دے حضور دعا کرو, التجا کرو, تخفیف کروا لو. نبی علیہ السلام بار بار اللہ دے حضور التجا کر دینے, تخفیف دی گزارش کر دینے. اللہ نے 50 تو 5 باقی رہن دتیاں اور فرمایا ہیا خمسن وہیا خمسون. سونیا اگر تو اپنی امت واسطے انی خیر خائی کر رہا ہے تے جا پھر میں رب العالمین بھی تیری امت تے رحمت دا نزول فرما دیا ہویا اعلان کر رہا کہ اے پڑھن گے 5 پر میں اجر انہاں نو 50 نمازاں دا عطا کراں گا. یا خمسن وہیا خمسون لا یبدل القول لدی. اللہ اکبر کبیرہ. اور میرے ویرو ساتوں آسماناں دے اوپر جا کے بھی میرے نبی نے اپنی امت دے نال خیر خائی فرمائی ہے. اللہ اکبر کبیرہ. اور ویکھیا جے میرے ویرو میرے نبی نو مسواک دے نال بڑیاں محبتاں نے. پاک پیغمبر رات نو بیدار ہوندے نے سب تو پہلے مسواک کردے نے, وضو فرماندے نے, مسواک کردے نے, گھر دے اندر داخل ہوندے نے, مسواک کردے نے. نبی علیہ الصلوۃ والسلام نو اتنی محبت مسواک دے نال کہ میرے نبی دا آخری عمل بھی مسواک ہے. لیکن آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک مع کل وضوء عند کل صلاۃ. آقا فرماندے نے اگر میں اپنی امت تے مشقت نہ سمجھدا تے میں ہر نماز دے نال وضو کردیاں ہویا مسواک کرنے نو بھی لازم قرار دے دیندا. لیکن میں اپنی امت واسطے, میں جہاناں واسطے رحمت بن کے آیا. میں اپنی امت نو مشقت دے اندر مبتلا نہیں کرنا چاہتا. اور پاک پیغمبر علیہ السلام نے رمضان المبارک دے اندر 3 راتاں قیام اللیل کیتا. 3 راتاں میرے نبی نے نماز تراویح ادا کیتی ہے. چوتھی رات قصدن نبی علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف نہیں لے آئے. آقا فرماندے نے اگرچہ تہانوں شوق بڑا ہے صحابہ کرام دے ذوق نو دیکھ کے, شوق نو دیکھ کے نبی علیہ السلام فرماندے نے اگرچہ تہانوں ذوق بڑا ہے, شوق بڑا ہے اور مینوں اپنے رب دی عبادت کرنے دے اندر مزہ بڑا ہے, لیکن میں قصدن نہیں آیا کتے میری امت تے نماز تراویح فرض نہ کر دیتی جائے. اے میرے نبی دی اپنی امت واسطے خیر خائی ہے. اور میرے محترم بھائیو ایتھے مینوں صحیح بخاری دا او واقعہ یاد آیا. ایک دن نبی علیہ الصلوۃ والسلام قرآن پڑھدیاں ابراہیم علیہ الصلوۃ والسلام دی دعا دا تذکرہ کردے نے کہ ابراہیم علیہ السلام اپنی امت واسطے اللہ دے حضور دعا کردے نے اور آندے نے ربی انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم. اللہ میری امت چوں جنہ میری اتباع کیتی ہے وہ تے میرے نے, ومن عصانی اور جنہ میری نافرمانی کیتی ہے فإنک غفور رحیم.
الرحیم، اللہ انہاں دا معاملہ تیرے سپرد ہے، تو غفور الرحیم ہے، چاہے تے انہاں گنہگاراں نو معاف کر دیں، چاہے تے انہاں نو عذاب دے نال دو چار کر دیں۔ اے ابراہیم علیہ السلام دی دعا دا تذکرہ میرے پاک پیغمبر فرماندے نے، پھر آقا علیہ الصلوۃ والسلام موسیٰ علیہ الصلوۃ والسلام دا تذکرہ فرماندے نے، جنہاں عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا تذکرہ فرماندے نے، جنہاں اپنی قوم دے بارے آکھیا ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ اللہ تو چاہے تے انہاں نو عذاب دیویں، چاہے تے انہاں نو معاف کر دیویں، تینوں کوئی پوچھن والا نہیں۔ ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ پاک پیغمبر اے پڑھی جاندے نے اور اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے اور آندے نے اللہم امتی اللہم امتی وبکا۔ حدیث دے الفاظ نے نبی علیہ الصلوۃ والسلام اے دونوں نبیاں دے اپنی قوم دے بارے دعائیا کلمات دا ذکر کر کے پاک پیغمبر آندے نے اللہ میری امت، اللہ میری امت، اور پاک پیغمبر رونا شروع کر دیندے نے۔ اے نہ روئے کہ میرے نبی دی داڑھی آنسواں دے نال تر ہو جاندی ہے۔ آسمان تے رب العالمین نے جبرائیل امین نو آکھیا اے جبریل جا میرے نبی دے کول چلا جا اور جا کے پوچھو ما یبکی کا، سونیا اینا کیوں رو رہے ہو، کس چیز نے تانوں اینا رلا دیتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے کول جبرائیل امین تشریف لے آئے اور پوچھ دے نے سونیا اللہ پوچھ رہے نے ما یبکی کا، کیوں اینا رو رہے ہو۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمان دے نے اے جبریل میں اپنی امت دے گنہگاراں دے بارے رو رہا کہ انہاں دا کی بنے گا۔ اللہ اکبر، اللہ میری امت دے گنہگاراں نو معاف کر دے، اللہ میری امت دے گنہگاراں نو معاف کر دے۔ پاک پیغمبر روئی جاندے نے، نبی علیہ الصلوۃ والسلام دے اے الفاظ جبرائیل امین نے رب العالمین تک پہنچائے۔ اللہ فرماندے نے اے جبریل میرے محبوب پیغمبر نو، میرے حبیب پیغمبر نو جا کے اعلان فرما دے ہو کہ سونیا چپ ہو جاؤ، خاموش ہو جاؤ، اینا نہ روو کہ تسی ہلاکی ہو جاؤ، سونیا خاموشی اختیار کر لو۔ اللہ رب العالمین تواڈے نال وعدہ فرما رہے نے کہ میں تانوں تواڈی امت دے بارے راضی کر کے چھڈاں گا۔ سونیا ایڈے غم زدہ نہ ہو، میں رب العالمین وعدہ پیا کرنا کہ میں توانوں تواڈی امت دے بارے راضی کر کے چھوڑاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور او پھر راضی اللہ کیویں فرمان گے؟ نبی علیہ الصلوۃ والسلام سب تو آخر تے دنیا تے تشریف لے آئے، انبیاء چوں نبی علیہ السلام سب تو اخیر تے آئے نے، لیکن کل قیامت دا دن ہوئے گا اور جدوں لوگ جناب سورج دی تپش اور حرارت دی وجہ تو پریشان ہون گے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دعا تو بعد حساب و کتاب دا سلسلہ شروع ہوئے گا۔ اللہ رب العالمین سب تو پہلے میرے نبی دی امت نو جنت دا داخلہ عطا فرمان گے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بچھینا جو سر لینے آئے، یوں بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لوٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دیجے
جس نے گالی اسے بھی دعا دی وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اور کل قیامت دے دن بھی سارے انبیاء رب نفسی دا آوازہ دے رہے ہون گے، اللہ منو بچا لے، اللہ منو بچا لے۔ رب نفسی دا آوازہ ہوئے گا۔ ایک کوئی ہستی ایسی ہوئے گی جنہ دی زبان تے الفاظ ہون گے اللہم امتی رب امتی، اللہ میری امت دے گنہگارانو جہنم تو بچا لے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔